افواج پاکستان نے دشمن نوں اوہ سبق سکھایا جو رہنی دنیا تک یاد رکھیا جائے گا۔ معرکۂ حق دی کامیابی قومی یکجہتی دی مرہونِ منت اے۔ وزیراعظم شہباز شریف دی وفاقی کابینہ دے اجلاس وچ گل بات۔ آکھیا، دنیا پاکستان نوں ذمہ دار ایٹمی قوت دے طور اتے جاندی اے۔ قومی بیانیہ اے کہ ایٹمی اثاثہ جارحیت دے بجائے ملک دے دفاع لئی اے۔ ذوالفقار علی بھٹو پاکستان دے ایٹمی پروگرام دے بانی سن۔ پاکستان تے I am F دے درمیان بجٹ سازی اتے مذاکرات۔ I am F نے کارپوریٹ سیکٹر نوں آئندہ بجٹ وچ وڈی ٹیکس رعایت دین توں روک دتا۔ ٹیکس پالیسی آفس نے انٹر کارپوریٹ ڈیویڈنڈ اتے عائد ٹیکس ختم کرن دی بجٹ تجویز مسترد کر دتی۔ آئندہ مالی سال دے وفاقی بجٹ وچ انٹر کارپوریٹ ڈیویڈنڈ اتے عائد ٹیکس ختم کرن دی تجویز زیرِ غور۔ تائیوان دا مسئلہ چین امریکہ تعلقات وچ سب توں اہم اے۔ چینی صدر شی جن پنگ دی امریکی صدر ٹرمپ نال گل بات۔ شی جن پنگ نے آکھیا، تائیوان دے معاملے نوں درست طریقے نال نہ سنبھالیا تاں دوناں ملکاں وچ ٹکراؤ وی ہو سکدا اے۔ امریکی تے چینی صدور دے درمیان وفود دی سطح اتے مذاکرات۔ امریکی صدر ٹرمپ کہندے نیں، ہمیشہ یقین رکھدے ہاں کہ چین تے امریکہ دے درمیان مشترکہ مفادات اختلافات توں ودھ اہم نیں۔ ساڈے مستحکم تعلقات دنیا دے مفاد وچ نیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا بیجنگ وچ ٹیمپل آف ہیون the دورہ، چینی صدر شی جن پنگ وی ہمراہ سن۔ انمول عرف پنکی منشیات کیس which police نوں اہم کامیابی مل گئی۔ وفاقی حساس ادارے تے پولیس دی مشترکہ کارروائی، پنکی نیٹ ورک the اہم کارندہ گرفتار۔ ذرائع دے مطابق منشیات خریدن لئی کسٹمز آن لائن ایپ توں ادائیگی کر رہے سن۔ پنکی دے اکاؤنٹ سنبھالن والے ذیشان نامی شخص نوں وی حراست وچ لے لتا گیا۔ پنکی 1 گرام کوکین 15 توں 20 ہزار روپے دی فروخت کردی سی۔ کراچی وچ گرفتار انمول عرف پنکی دا لاہور توں پھڑے جان دا معاملہ۔ وزیراعلیٰ پنجاب نے خفیہ ادارے کولوں رپورٹ طلب کر لئی۔ ذرائع دے مطابق پنکی دے نیٹ ورک توں لے کے جان درج مقدمے تک ساری تفصیلات طلب۔ سی ٹی ڈی نے وی باقاعدہ تفتیش شروع کر دتی۔ لاہور دے مقدمے وچ پنکی دی طلبی کرا کے لاہور لیا جائے گا۔ مقدمے وچ ملزمہ دا بھرا ریاض گرفتار، لیکن پنکی نوں اشتہاری نہیں کیتا گیا سی۔ پولیس نے خاتون دے مبینہ شوہر سابق پولیس انسپکٹر نوں طلب کر لتا۔ سی ٹی ڈی سابق پولیس انسپکٹر نال کیس دے بارے وچ پچھ گچھ کرے گی۔ تے اسلام آباد وچ بلند عمارتاں دا قانون آ رہیا اے۔ اسلام آباد وچ بلند عمارتاں دا قانون چنگی گل اے۔ Chairman P T I barrister گوہر دا قومی اسمبلی وچ اظہارِ خیال۔ آکھیا، میں بلند عمارتاں دی اجازت دے قانون وچ کجھ قانونی ضرورتاں دی نشاندہی کیتی۔ میری مثبت تجویز نوں وی میری تقریر توں کڈھ دتا گیا۔ اپوزیشن ارکان دی تقاریر نہ یوٹیوب اتے چلائی جاندیاں نیں، نہ ہی ٹی وی اتے۔